ہاں پیر مرید صدیق اکبر پیر مرید صدیق اکبر سن پہلے یار پیارے حق جنا دے ثانی اسنینی اذہما فی الغار تے یار دوجا فاروق عمر سی عدل کیتا جس چڑھے کے اے شیطان رجیم رولایا پنجے اندر پھڑے کے تے شب بیداری غنی سی تھی جامع جو قرآنی عثمان و ذوالنورین پیارا محتر یوسف ثانی چوتھا یار پیارا بائی خاصا دل دا جانی تن دل دا سوار علی ہے حیدر شیر حقانی لحم کا لحمی دم کا دمی شال جنا دے آیا سخی بہادر جگ وچ نادر جس دا علی پایا